اے میرے عزیز اے میرے دوست سید بڑے پیار دے اندر بڑے ناز نکھریاں دے نال مدینے پہ وسدے نے دور گزردا گیا میرے بیلیا جناب پاک ابو بکر دا دور گزر گیا حضرت مولا عمر دا دور گزر گیا حضرت عثمان غنی مولا علی دا دور گزر گیا مولا حسن پاک گزر گئے مولا حسین نبی دے گھر دا سردار نے حضرت غازی عباس مولا حسین تو چھوٹے نے حضرت دیوکار 61 ہجری دے اندر سیدانو مدینہ چھوڑنا پیا وطن آلیانو پتا ہونا ہے وطن کتنا پیارا ہوندہ ہے میرے بیلیا سیدہ نے حالات عجیب عجیب جس ویلے وکھے مولا حسین گھر والیانو فرمایا اسا ہوڑ مدینے نہیں رانا صدا اتھے نہیں رانا آؤ مدینے چ جان دا ویلا ہو گیا سید کیویں تیار ہوئے اگے بیان ہوندا رہندا ہے سید مدینے وچوں کیویں ٹرے بیان ہوندا رہندا ہے 4 مصریاں دے اندر سیداں دی مدینے چ روانگی بیان کراں مولا حسین سیدہ زینب پاک دے نال مل کے اپنے نانا جان دے مزار تے آئے لوگا کیڑے درد نال گل سمجھاواں ایتھوں لوگ مدینے جاندے نے ان مدینے دے رہن والے سیدانا آج مدینہ چھڑنا پہ رہا ہے شائم چشتی بولیا تھی آخد گلی گلی مدینے دی کربلا دا شاہ اسوار ٹریا کوئی نہیں گھرانا چھڑے میں جویں فاطمہ دا ماہ انوار ٹریا ایت جگر حسین دا ہجان دائے کیویں بچی نو دے کہ پیار ٹریا کہ روندہ ہویا حسین ذیشان سائے میں جندر امی دے حجرے نمار ٹریا آئے میرے عزیز میرے دوست مولا حسین مدینے چ نکلے نے مولا حسین دے نال سیدہ زہرا دی تھی حضرت زینب بنال نے لوگوں میں سمجھ نہیں ہوندی لوگ بہنا نال کیوں لڑ دے نے یارا بہنا دے نال نہیں لڑی دا بہنا ہی تیو رشتہ
رشتہ نے جڑیاں خون دے کے بھی اپنے پیراواں دے نال پیار کر دیاں نے او میرے سنگیا سیدہ زینب دا نام میرے زبان تے آوے اس ویلے ہنجواں جاری ہو جاندیاں نے اسے گل دا درد ہوندے لوگو سیدہ زینب دی کتنی پیاری تربیت ہے مدینے چلے کے مکہ تائیں مکہ چلے کے کربلا تائیں عباس ویر بھی نال سی حسین بھی نال آیا اتھے تائیں دا بیڑا ہور سی لیکن جس ویلے انو محمد قربان ہو گئے جس ویلے اصغر قربان ہو گئے جس ویلے اکبر قربان ہو گئے جس ویلے غازی شہید ہو گئے اس ویلے زہرا دی دھیدہ بڑا ڈاڈا امتحان شروع ہویا او میرے بلیا حجت حسین دی لاش مبارک سامنے میں خیمیانو آگ لائی گئی میں لوگ آخدنے کچھ نہیں ہویا میں خجلے تینوں درد کی ہوئے ساڑھے کڑوں پوچھ ساڑھے گھر دی گلے اس امت پیار کرنال دی گلے جنہ 14 صدیاں دے اندر حسین دی بین دا کردار نہیں بھلایا میرے بیلیا اتھے کربلا دے میدان دے اندر جس ویلے سیدہ زینب پاک رہ گیا بین تے اوکھا ویلا اس تو پہلے ایک بڑا انداز اپنایا ہے مولا حسین پاک دے عباس شہید ہو گئے علی اکبر شہید ہو گئے حضرت امام حسین چیک لا کے بیٹھے ہوئے نے یارا جنہوں سمجھ آ جائے جدہ دل کردہ اکھاں وضو کر لوڑ ایک واری کربلا دے میدان الدین لے کے جامی پھر اگلا جملہ سنیا جی حسین انج کر کے بیٹھے ہوئے پین موٹے تے ہاتھ رکھیا مولا حسین نے تکیا فرمایا پین زینب کی گلے حضرت سیدہ زینب آخدیاں نے میرا میں سنے ساڑھے نانا جان نے فرمایا ہے جدوں بھی بلاوایا جامن صدقہ دئیے بلاواں ٹھڑ جاندیاں نے حسین مدینہ دور نانے دا شہر دور نانے دا شہر بڑا دور میرا وطن بھی کوئی نہیں میں اپنے پیرا تو صدقہ چدی وہاں میرا پیرا منع نہ کری ایک صدقہ آن لے کے آئیاں ایک صدقہ محمد لے آئیاں قبول کر لے میں اپنے پیرا دوار چھڑنے او
میرے سنگیا جس ویلے سیدہ زینب نے گل کیتی ہے مولا حسین تکیا تے آکھیا بھین پتئی عباس پانی لین گئے واپس نہ آئے اگر انہوں محمد چلے گئے تو واپس کوئی نہیں آنے صدقے زہرا دی تھی آل محمد دے حبدارو او پیار کرنا لے نا بھینا دا دکھ آوے جے نا دھیاں دا دکھ آوے حضرت سیدہ زینب پاک بول کے آدھیاں میں میرا پیشہ بچان دی امید کوئی نہیں اس سے تمہار نہیں یہ اکبر ٹر گئے آن میں ٹر جاوے اے میرے عزیز میرے دوست اے او سیدہ زینب نے جس ویلے شام دے بازار لے کے یزیدی فوج حسین دی پاک بھین نہ جان لگے حضرت سیدہ پاک زینب نے تکیا بچ سکینہ کوئی نہیں یا سکینہ جنہاں ٹرن لگیا حسین باں پھڑ کے فرمایا سی زینب میں چلے پیشہ ملاقات کوئی نہیں ہونی میری سکینہ علی اکبر بھی نہ ریا علی اصغر بھی نہ ریا غازی عباس بھی نہ رہے سارے شہید ہو گئے زینب سکینہ نہ رون دیوی دھیاں بڑیاں پیاریاں ہوندیاں نے میرے عزیزوں میرے بھائیوں حضرت امام حسین نے باں پھڑائی فرمایا زینب نہ رون دیوی نہ پریشان ہون دیوی لیکن یارا منظر بڑا عجیب ہے جس ویلے یزیدیاں نے سادات دے خیمیاں نو اگلئی آسیاں پاسیاں تے جمع ہوئے حضرت سیدہ زینب نے تکیا سکینہ کوئی نہیں سید زادی نے آس پاس پتہ کیتا ہے یارا تھوڑا جا خیال کیتا کنہ دے اندر آواز آئی کسے دے رون دی آواز آئی حضرت سیدہ زینب نے جس ویلے اس آواز سے غور کیتا نکی نکی آواز نال رو کے پیاندیے بابا مینو یزیدی جھڑکا مار دینے بابا تینوں پتہ ہے مینو نیندر نہیں ہوندی بابا دونوں پتہ ہے میں سینے تے سر رکھنا ہوندہ ہے بابا تھوڑے سینے تے تیر لگے ہوئے نے بابا گلے دے اندر پائیاں ہوئیاں نے حسین دی دھیروں کے بیاخ دیا نے بابا نا میرا اصغر والدہ نا میرا غازی چاچا والدہ حضرت سیدہ سکینہ نے ہاتھ لایا فرمایا سکینہ نہ رو
پرداداریں اندر اندر لے کے چلیاں گیا حضرت دی وقار ہن سمجھن والا سمجھ لوے جیڑا کربلا دے اس سیدہ دی داستان نو سمجھدا ہے سمجھے ذرا میری گل نو حضرت سیدہ زینب پاک سوار ہویا حضرت سیدہ سکینہ پچھلے کس جناب والا محمل تے سوار کر دیتے تے جس ویلے سیدہ سکینہ پاک نے بابا دا سر تکیا رو رو کے برا حال ہویا مدینے دے مسافر کربلا دے اندر سارے انو پیش کر کے ٹر پے مدینے دے مسافر خالی کچاوے لے کے ٹر پے نہ حسین نہ اکبر نہ میرے بیلیا تمام سادات شہید ہو گئے نے یارا ذرا غور کرنا جس ویلے قافلہ لے کے شام دے بازار دے اندر داخل ہوئے میرے بیلیا ڈگر ہو گئی یزید دے کول نام گئے او جی فلڑا کا فلایا گیا ہے اس ویلے یزید نے پڑھیا کہ آندھا ہون تے دربار دا ویڑا ختم ہو گیا ہے 2 یا 3 فٹ دی گلی دی اندر آل محمد دیاں بیٹھیاں نے آج تے لوگ ایمیں نہیں جرندے میرے بیلیا ظلم اتنا ہوئے سید زادیاں اس گلی دے اندر روک لیا گیا میرے بیلیا رات ہو گئی لوگ کھجورات پانی دے جاندے نے آندے نے مسافرانو صدقہ لگ دائے سیدہ پاک نے زین العابدین نو فرمایا زین العابدین اعلان کر دے اسی صدقہ کھانا نہیں اسی تے صدقہ بنڈنالے ہیں حضرت دی وقار جدوں اعلان سنیتا ایک مائی بٹھڑی اپنے گھر دے وچوں نکلی کھجوراں تے پانی لے کے آئی اے میرے عزیز سیدہ دے کول بے گئی تے بے کے آندیے بی بی میں صدقہ نہیں لے کے آئی میں ہدیہ لے کے آئی قبول فرمایا دے حضرت سیدہ زینب پاک خاموش نے جس ویلے اس بڑے پیار والیاں گلاں کیتیاں بڑے پیار نال بولی حضرت سیدہ زینب آخدیاں نے مائی انج نہیں لگدا تو شام دے ران والی ہے تیرے انداز تو لگدا کہ نہیں اور تیران والی ہے اس ویلے ماحول بڑا دردناک بنیا ہے جدوں مائی نے بول کے دسیا ہے بی بی میرا وطن مدینہ ہے میں مدینے دے ران والیاں میرا وطن مدینہ ہے میرے پیو دا گھر مدینے میں میری شادی ہوئی ہے میں اتھے آ گئیاں یارا ذرا غور کرنا جس ویلے او مدینے دے وارثاں نے نا سنیا سیدہ
زہرا پاک دی تھی اکھاں دے اندر زارو قطار آنسواں دی جھڑی لگ گئی تے بی بی اللہ میں کہ فرما دیا نے بی بی مدینے کیڑی جگہ دی رہنا لیے آکھ دیئے مدینے شہر دے رہنا لیا فرمایا بی بی ذرا مدینے دی گل سنا کوئی مدینے دی گل سنا اس ویلے جناب اگوں مائی شہوہ بولیاں تے آخ دیا نے بی بی میں اپنی مالکن اپنی شہزادی دی گل سناواں یارا دھیان نال گل سنی جس ویلے سیدہ پاک نے جملہ سنے ہے تے سیدہ پوچھ دیا نے تیری کون مالک ہے بی بی آخ دیئے زہرا علی دے گھر نہیں او میرے شہن شاہ دا گھر ہے جس ویلے مائی نے مدینے دا نام لیا دل زخمی آیا ہے جدوں جناب زہرا دے گھر دا نال ہے مائی اور پیار نال دسیا سیدہ زینب پاک دیاں آہیں نکل گئیاں فرمایا اپنی سین دی گل سنا آپ سید زادی روئی جا رہی نے حضرت دی وقار توجہ فرمانا جس ویلے اس نے سیدہ زہرا دے گھر دی گل سنائی آخ دیئے بی بی میری مالکن دی چکی جلا فرشتے چلان دے ہے سیدہ زینب دے دل تے غم دے پہاڑ پر ٹوٹ دینے میرے بیلیا سیدہ زینب آخ دیا نے بی بی تیری کوئی خواہش ہوئے اس ویلے بول کے اندیے ایک حسین سی ایک حسن آیا ایک بی بی زینبائی بڑے سال گزر گئے زیارت نہیں ہوئی مالکانوں ویکھن دے دل کر دے اس ویلے بی بی نے تھوڑا دیا پردہ ہٹایا فرمایا لے مائے تیری دعا قبول ہو گئی جے حسن ویکھنی اور نیزت سوارے جے زینب نو ویکھنی تے گلاں زینب نال پیا ہندیاں نے گلاں زینب نال پیا ہندیاں نی اس ویلے اس بی بی جدو اے لفظ سنے غش کھا گئی رو کے اندیے مکی میں منا اے زہرا دیتی اے تے او گھرانے جنہ دا حیاء اللہ دے فرشتے بھی کر دے اے تے او گھرانے جدے فرشتے بھی بغیر اجازت نہیں ہوندے فرمایا سہان کونے مائی دا رو رو کے برا حالے بالآخر ایک روایت دے اندر ہوندے فوت ہو گیا دوجی روایت دے اندر ہوندے بے ہوش ہو گیا جس ویلے اگلے دن سید زادیہ اس دربار دے اندر سامنے آیا او بیلیا جگر تے ہاتھ رکھ
رکھ کے گل سنی جس ویلے سید سامنے آئے نے مولا حسین دا سر مبارک تھالی دے اندر یزید بیعت بھی کیتی ہے ایک حبشے دی رین علی بی بی انہوں نے آکھیا یزید اس سر دی بیعت بھی نہ کر اس سر دی بیعت بھی نہیں کرنی میں تکیا نبیاں دے امام نو بوسے دیں دیا اس ویلے یزید نو غصہ لگئے دو چار فوجیاں نے تلواراں کڑیاں نے یارا جنوں سمجھ آ جائے او لے لوے آج تجھے جملہ چھوڑ دے آج جس ویلے تلواراں نکلیاں اس ملک دے کچھ فوجیاں نے بھی تلواراں کڑ لیا اور نخ یزید جے ساڑھے علاقے دی مائنو اگر تو مریا اسا تیرے نال لڑ پونے اے جملہ سنن دی دیر ہوئی ہے حضرت سیدہ زینب نے مدینے علمو کیتے روک فرمانیاں نے بابا ایک مائی دی گل ہوئی لوگاں تلواراں کڑ لیاں نے بابا کربلا تو شام تئیں تیریاں تھیاں نو کسے نہیں پوچھیا تے انہاں نو بھی کسے نہیں پوچھیا میرے بیلیا اے او داستان کربلا ہے جتنی بیان کریے جی میں بیان کریے ختم نہیں ہونی میں انہاں جملیاں تے بس پیا کردہ ختم پیا کردہ کہ نا یزید کی وہ جفا رہی نہ زیاد کا وہ ستم رہا جو رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا سلام یا حسین باواز بلند سلام یا حسین الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین اللہم صلی اللہ محمد وعلی آل محمد وبارک وسلم یا رب کریم اس بدر پاک اپنی بار